دوستان گرامی، اب یہاں پر میں ایک بات بھی اور آپ کی خدمت میں عرض کرنا چاہوں گا. وہ جو جیلم کا جاہل ہے اور جنہوں کمرے چ بنے ہویا ہے، وہ نا بزرگوں کی کئی کتابیں پڑھ کے تو بڑے عجیب و غریب کمنٹ دیتا ہے. وہ چونکہ خوابوں کا ذکر ہے نا حضور داتا صاحب کی کتاب کے اندر کشف المحجوب میں دیگر میں، وہ اتنی کوشش کرتا ہے کہ اے جڑا خواب ہے بھی گستاخی ہے، تو اے جناب علی سارے گستاخ نے، تو بابے شاہ کوئی نہیں، تو فلانا فلانا ایکس وائی زیڈ. سارا سال ہو گیا، اتنے سال ہو گئے بھونکتے ہوئے، وہ وہیں کا وہی ہے. داتا دربار تے کل بھی رش ہو دئی سی تے اج بھی رش ہو دئی ہے. بابا فرید دا دیوا کل بھی بالدا پیا سی تے بابے دا دیوا اج بھی بالدا پیا. سمجھ آ رہی ہے میری بات کی؟ اے نہیں بوجھ سکدے. سیانے کہندے نے ساری گلی دے کتے فقیر نو بھونکن لا پینا، او دے دانے نہیں موک سکدے. سمجھ آ رہی ہے؟ اے ساری گلی دے کتے اور جینون کتے، او بھونکن تے کچھ نہیں ہوندا. یہ تو کسے دا بنایا ہے. یقین اللہ تے کرو کسے دا بنایا جے. اور بنیا بھی کمرے دے وچ. میں کہا تیرے تے پلے ہی کھ نہیں کاکا، اللہ دی قسمیں. وہ کہندے نے نا ایک بھائی سی کہندا ادا رنگ کالا، کہندا او دوا بہت ہی کالا سی، کہندا ادا تے بیڑا ہی گرک ہویا ہے. او صحابے کتا کتا ہوندا، تیرا تے مرزا بیڑا ہی گرک ہویا پیا ہے. تیرے پلے کیا ہے یار؟ مجھے سننے والوں پر حیرت ہوتی ہے. یعنی جس کی تعلیم میں نہ ادب ہے نہ محبت ہے، جس کی تعلیم میں نہ نماز ہے نہ نماز روزہ حج زکات یعنی عمل والی گل ہی کوئی نہیں. کدی تسی نماز پڑھ دیا نہیں ویکھیا، جمعہ پڑھا دیا نہ کوئی برکت ہے، کوڈے چ لوگ کے بیٹھا ہے. اس کی باتیں سن کے کہندے جی آ کیا. میں کہ اے یہ کہ تو غیرت مند بن جا، او تو بے غیرت ہو گیا ہے. صرف انڈرسٹینڈ بات سمجھ آ رہی ہے آپ حضرات کو؟ تو ایسے جو کہتا ہے ماں بھی کوئی شے نہیں بابا بھی کوئی شے نہیں، ایسے لاوارث بچے آتے رہتے ہیں. دیکھو نا ہن جنوں نہ ماں دی شفقت ملی نہ پیو دی ملی، لاوارث ہے، ہل گیا ہے. تے اداں دے ہلے ہوئے بندے دا کی علاج ہوندا ہے؟ ہلے تے پرچہ بھی نہیں ہوندا. نہیں توجہ فرمائی آپ تو ہلیا جے. اونوں کہ یار کردا رہے، ایتھے یزید ورگے آئے او مک گئے، تو تے شے ہی کوئی نہیں نا. سمجھ آ رہی ہے میری بات کی؟ تو میں عرض یہ کر رہا ہوں اگر تینوں ہی دین سمجھ آ گیا پتر پھر کھوڑے ہی تنا نہ بے باہر تے نکلنا، کسی نے سمجھا تو صحیح نہ اللہ دے آپ بندے آ. یہ مطلب ہے تو نے صرف تنقید سیکھی ہے تاکہ جڑے ویور جے ہوندے او لب دے رہن تے جناب تینوں ڈالر لب دے رہن. سوکھا طریقہ ہی. یعنی لوگ حرام بھی کھاندے نے پر ایڈا حرام کھاندا میں نہیں کدی کسی نو ویکھیا. یقین اللہ تے کرو بالکل خالص حرام مال کھاندا جے. اور پھر چہرے تو. اور میری بات یاد رکھنا، میری دعا ہے، دعا کرنے میں حرج نہیں ہے، اللہ اس کو ہدایت دے دے، پر جو اتنے نبیوں ولیوں کے خلاف بولے نا اللہ کافر کر کے مار دا جے. لکھ لو میری گل. اور اس کا چہرہ اتنا بھیانک اور بگڑے گا، آپ دیکھیں ہوں ہی دیکھو بھلا بندے والا لگدا ہے اس کا چہرہ. اور بڑے مرزے کا او جڑا قادیانی دجال سی ختم نبوت دا، او دا فوٹو تیرا فوٹو رکھ لو، او پیو لگدا تے پتر لگدا ہے. میں آپ کو صحیح بات کر رہا ہوں. تو یہ ایسے کمینے لوگ آتے رہیں گے. یہ آپ دیکھنا کتنی گندی موت مرے گا اور اس کا نام و نشان تک باقی نہ رہے گا. تے داتا صاحب دا دربار ہور کھلا ہوندا پیا جے. اوتھے توسیع دا کم جاری جے. سمجھ آ رہی ہے میری بات کی؟ انشاءاللہ. بلکہ اوتھے تو پہلو ہی دربار بہت سن پورے لاہور دے اندر ہیں. غازی علم الدین اوتھے ہے، شاہ عنایت قادری اوتھے ہے، اقبال اوتھے ہے. داتا صاحب تے پھر ہے نہیں ہے تو ہن بابا رضوی بھی اوتھے ہی ہے. یہ کہندا شاہی کو نہیں میں انج کر دیاں گا، میں تہاڈیاں دکاناں بند او ساڈیاں بنی جاندیاں نویں سن لو. اللہ دیو مدیو. انڈرسٹینڈ گل سمجھ آ گئی جے؟ اس واسطے جو میں بات کر رہا ہوں وہ جب بات کرتا ہے نا تو بزرگوں کی جو خوابیں ہیں ان کو بیان کر کے بڑی عجیب و غریب تنقید کرتا ہے. کہہ چھڑیا تھے، کہہ چھڑیا تھے، کہہ چھڑیا گستاخی ہوگی تو فلانا ہو گیا. حالانکہ اگر آپ قرآن مجید ہی پڑھ لیں، سورہ یوسف ہی پڑھ لیں تو او دے اندر بھی خواباں دا ذکر ہے. سمجھ آ رہی ہے نا؟ اور میں مرزے جیسے واسطے گل کردا پیا، بزرگاں دے سامنے کدی خواب بنا کے نہ بیان کری. ہاں بنا کے نہ بیان کری. حضرت یوسف علیہ السلام کے پاس ایک شخص آیا تھا نا، انہیں نا خواب میں بنائی. کہندا جی میں نا خواب ویکھیے تے کہندا میرے سر دے اوتے نا ایک ٹوکرا پیا ہے تے میں ویکھیا کہ پرندے آ کے نا او دے تے چونگا مار دے پے نے. آپ نے فرمایا تینوں پھانسی ہو جانی. ہسن لگ پیا. کہندا میں تے ویکھیا ہی نہیں. آپ نے فرمایا قضی الامر الذی فیہ تستفتیان، فرمایا ہن تو ویکھیا یا نہیں ویکھیا، اساں جو کہہ چھڑیا پتر ہو گیا ہن تیرے نال جا. بزرگاں نہ پنگے نہ لیں، جھوٹے خواب بنا کے پیش کر دے جی. کئی 2 نمبر ایسے بندے میں ویکھے. اری مینوں حضور دی زیارت ہوئی، میں یقین کرو سٹیج جمعے دا دن قسم بخدا مینوں کئی واری فون آ جی سانو زیارت ہوئی، نبی پاک جو نے فرمایا سمر صاحب نو آکھو انہیں پیسے دے دیں. اللہ دی قسم میں حیران ہو گیا. میں کہ یار تانوں اور پھر 2000 روپیہ اوئے ہوئے. پھر میں منڈے نو کہنا میں کہ یار کر دے، انہیں جڑا نام لیا نا اے کر دے. یقین اللہ تے کرو، میں آپ کو بتاؤں ہسٹری آپ حیران ہو جائیں یار. اللہ دی قسم اتنا افسوس ہوتا ہے. حالانکہ سانو پتہ ہوندا ہے کی کردا پیا ہے، لیکن کیا کریں. اور جی میں کسی نے آکھیا سی نا
ਯਾਰ ਸਾਨੂੰ ਇਹਦਾ ਫਿਕਰ ਨਹੀਂ ਹੈ, ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਯਾਰ ਦੇ ਨਾਂ ਦੀ ਲਾਜ ਲੈ ਜਾਂਦੀ ਹੈ। ਬਸ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਜੇ। ਯਕੀਨ ਕਰੇ ਮੈਂ ਆਪਕੋ ਕਈ ਬੰਦੇ ਅਸੀਂ ਫੜੇ ਜੇ ਜਿन्होंने ने आख्या सी पीर उन्हें शाह सैयद बन के वो साढ़े को कोई नहीं दियो। यकीन मैं नहीं करना चाहता था, लेकिन आज आ गई बात। मैंने जिंदगी में पहली मरतबा ये बात की जब से खिताबत कर रहा हूँ। 13-14 साल हो गए मैंने तकरीर कर, आज मैंने बात की है। वो कहते ने सानू पैसे दे दो जनाब, वो एक बारी दो बारी तीसरी बारी, वो बाद पता लग गई वो तो ना शाह सी इतना ऐसे सईदों को भी बर्बाद करते हैं और बदनाम करते हैं और अपनी आखरत भी बर्बाद करते हो। बाद पता लगा भी ये तो बंदा ही फराडिया सी। ऐ सूरत हाल दसो किहड़े पासे जावांगे? इतना फ्रॉड चल रहा है। तुहाडी सोच होगी बाबा जी, तुहाडी सोच। हाँ कई जरूरतमंद भी होते हैं, ये बात भी साथ है। बहरहाल ए पर्दे ही रहन दियो तो चंगी गल है यार, पर्दे ही रहन दियो बस। अल्लाह अल्लाह ते खैर चला। इसी वास्ते शरीयत ने कहा ना कि जब तुम अल्लाह की राह में देना चाहो सब तो पहले अपने रिश्तेदार च वेखो, उसके बाद अपनी गले मोहल्ले में देखो। कम अज कम तुहानू चानन तो होएगा, मैंने लगदा भी है कि नहीं लगदा? समझ आ रही है? तो ए जेड़े फिर सानू जनाब कई तो मैं जी कराची बैठा तो मैं सिंध बैठा तो मैं फलानी जगह ते बैठा तो साढ़े कोल है ही कुछ नहीं। मैं क्या कुछ भी नहीं, फिर भी सिग्नल आउंदे पे ने, फिर भी नेट चलता पे यार। मतलब ये बड़े अजीब, मैं बड़े बड़े मैंने बातें देखी हैं। बहरहाल क्या करें जनाब, ये एक दुनिया है और इसमें ये सारे रंग देखने पड़ते हैं। तो झूठ बना के कभी बुजुर्गों के सामने बयान न किया करें। तो ये मिर्जा बड़ी तनकीद करता है, जबकि डरौना ख्वाब भी कोई देखे तो उसकी ताबीर बसा औकात अच्छी होती है। समझ आ रही है? और बसा औकात ऐसा होता है कि उस ख्वाब के अंदर कुछ भी असल नहीं होती, सिर्फ इंसान का वहम और तखय्युल या कोई शैतानी असर होता है बस। अल्लाह अल्लाह खैर सल्ला। तवज्जो है ना मेरी बात की? कोई नहीं है। तो अजीजा ने गिरामी कदर इस वास्ते तनकीद नहीं करनी चाहिए, वो करता है। हालांकि कुरान मजीद बुरहान रशीद में सारी बातें पहले बयान कर दी गई। और ये हजरत इमाम हुसैन के बारे में जो ख्वाब आया था उम्मुल फजल को, अब बज़ाहिर देखा जाए मिर्जे वर्गा होंदा तेने तो फतवा ला छड़ना सी है भाई, उम्मुल फजल ते फतवा लाओ। वो पता कि ना कहना इमाम आजम तो FIR दर्ज कराओ। यार कैसा चवल किस्म का बंदा यार है, ऐसा चवल किस्म का बंदा यार है। ये FIR तो होना ही ने, तू तो कितों कटानी तेरी अब्बे ने कटनी सी। पहले ड्रामे या क्या पागल के पुत्र है यार, मेरी समझ से बात बाला तारा यार। सिर्फ की आ चंद लोगों को गुमराह किया, कालजीए स्टूडेंट आ जड़े नचण वाले गाउण वाले आ कुड़ियां दे शौकीन, बस काम दा एक बंदा नहीं, सारे काफ नून जीम रे नहीं। तवज्जो फरमाई हुण इन्नी कि मैं रियायत दे सकना, हुण इस तो उत्ते तो मेरे को भी कोई नहीं भाजी। ओ बैठे हो, बात दूर ना चली जाए। हजरत इमाम अली मुकाम इमाम हुसैन रदी अल्लाह तआला अन्हु, आपने जलवागरी फरमाई। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने मुबारकबादी अता फरमाई, अजान अता फरमाई, घुटी अता फरमाई, हाथों पे उठाया। मौला अली से पूछा नाम क्या रखा? उन्होंने बताया, फरमानी इसका नाम हमने शब्बीर रखा है, हजरत हारून अलैहिस्सलाम के भाई के नाम पर। ठीक है, उनका नाम शब्बीर था, बड़े का नाम शब्बर था। और फरमाया हुजूर ये शब्बीर तो हमारी जबान का अरबी का लफ्ज ही नहीं है, तो इसका माना क्या है? फरमाया इसका माना हुसैन है। समझ आई ना जी? ये हुसैन तो है ही है, मैं कहना इन्हू कदी हसीन भी पढ़ के वेख नहीं। तवज्जो फरमाइए आप हज़रात, इस हुसैन को जरा हसीन भी पढ़ के देख, तेनू फिर पता लगे ये कितना हसीन है। और उस वक्त कितने हसीन लगते होंगे जब नबी पाक अलैहिस्सलाम की गोद में होंगे, कंधों पे होंगे, और नबी पाक जब इनको अपनी जबान चुसा रहे होंगे। नबी पाक को इमाम अली मुकाम से पता कितना प्यार था। इधर देखे मेरी तरफ, आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह आपने फतावा रज़िया शरीफ में इस हदीस को लिखा है, अल अमन वल उला रिसाले के अंदर। उसके अंदर आप फरमाते हैं, आप एक दिन गए सैयदा कायनात के घर, देखा कि हसनैन करीमैन तय्यबैन ताहिरैन रज़ियल्लाहु ताला अन्हुमा ये रो रहे थे। आपको ये इल्म होना चाहिए, जब नबी पाक ने पर्दा फरमाया तो ये जन्नत के सरदारों की उम्र उस वक्त तकरीबन 8 साल के बराबर थी, 7 से 8 साल के बराबर थी, जब हुजूर पर्दा 6 माह के बाद सैयदा पर्दा फरमा गई थी। इतनी छोटी उम्र नबी पाक इनसे बड़ी बेहद मोहब्बत फरमाते थे। और मेरे नबी ने उम्मत को भी कहा, मन अहब्बनी व मन अहब्ब हाज़ैन यानी हसन वल हुसैन व अबाहुमा व उम्महुमा कान मई दरजती यौमल क़ियामा। ये मेरे नबी ने फरमाया। फरमाया लोगों जिसने मुझसे प्यार किया और इन दोनों से यानी हसन हुसैन से प्यार किया और इनके वालिद मौला अली से और इनकी वालदा सैयदा कायनात से मोहब्बत रखी, क़यामत वाले दिन जन्नत में जहां हम होंगे वहां हमसे प्यार करने वाले बंदे भी होंगे। इनकी मोहब्बत कोई आम चीज नहीं है, दाखिला जन्नत है। इनकी मोहब्बत दाखिला जन्नत है, ये याद रख लीजिए। दोस्तान गिरामी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आपको इतनी मोहब्बत थी, मेरे आका करीम अलैहि सलाम जब इनके घर में तशरीफ ले गए ना, तो फरमाया सैयदा ए मेरी बेटी, इन बच्चों को ना रुलाया कर, मुझसे इनका रोना बर्दाश्त नहीं होता। सैयदा पाक ने फरमाया अब्बा जान मैंने ना नाराजगी की है इनके ऊपर और ना ही इनको कोई सजा दी है जिसकी वजह से ये रोए हूं।
تو فرمایا بتائیے پھر یہ میرے بیٹے کیوں رو رہے ہیں؟ توجہ ہے جی سب حضرات کی؟ تو حضرت سیدہ کائنات رضی اللہ تعالی عنہا آپ نے عرض کی میرے آقا گھر میں کھانے کے لیے کچھ نہیں، یہ بھوک سے رو رہے ہیں۔ اب کوئی یہ نہ سمجھے کہ اس گھرانے کی غریبی بیان ہو رہی۔ میں ایک باری تقریر کی تھی، قاری صاحب تھے ماشاءاللہ سمجھدار بندے نے، اچھے انسان ہے، میرے نال ایک پیر بیٹھا ہوئے، وہ فیصلہ باد میں تقریر پیا کرا تو میں گل بیان کی، وہ پیر تو میرے کہا مولوی صاحب تو اس گھرانے دی غریبی، او میں کہا کھلو تو صحیح مرے گل پوری تو ایویں مینوں پے گئے ہیں۔ سنو مطلب میں خود آپ بڑا جذباتی بندہ ہے تو ہوں آ کے میں تھوڑا جہا ہاتھ ہولا کیتا ہے، اسی ویسے ہی منٹ ہی بندہ پرتا کے وہ ماری دا ہے۔ ہاں ہوں بھی کسی شوق ہوئے پیڑ لا لا، یہ نہ سمجھیے اسی گور بھول گئے ہیں، صرف تواڈے چ برداشت نہیں رہی، یہ میں آپ کو بتا دوں۔ ہاں ورنہ او میں او بہ چپ کر کے گل سنی نے کچ دی کچ وچ نماز تینوں سیدھی اندر پی گیا، گل تو پوری سن لا جناب۔ وہ ڈر گیا بھی مولوی ہے تو چھوٹا جہا پر سیدھا ہو گیا میں نے کہا میری جان بات یہ ہے، یہ میں اس گھرانے کی غریبی نہیں بیان کر رہا، بلکہ بات یہ ہے یہ اس گھرانے کی سادگی بیان کر رہا۔ میں کہا مینوں یہ دس جڑے جنت دے سردار انہوں غریب ہوندے نے؟ صحیح والا لے او میں کو گل کیتی ہے، آپ کو شاید اس بات کا احساس نہیں، ہلکی ہلکی کڑیاں بھی پیندیاں پئیاں پتہ نہیں تانوں پتہ، میں کہا تانوں دا چھڈاں بھئی یہ ویکھ لو مالکاں دا ذکر ہوے تے انج رحمتاں واسطیاں جے۔ اور علماء نے لکھا ہے فرمایا ایسے یہ بس اوقات ہوتا میں آ گیا محفل خراب ہو گیا، نہیں ہو بھائی رحمت آئی ہے، ہاں محفل نہیں خراب ہوئی، تینوں پتہ ہی کوئی نہیں جدوں کو مرے مینہ پوے تے کی ہوندا ہے، آپ پڑھ لیں علماء نے لکھا ہے فرمایا جب کوئی فوت ہو بارش ہو جائے تو یہ اس بات کا شگون ہوتا ہے کہ اللہ نے اس پر رحمت کر دی ہے۔ سمجھ آئی نا؟ مرنے تو بعد رحمت ہوتی جیندیاں تے بھی ہوندی ہے، سمجھ آ رہی ہے جی؟ تو میں نے کہا مجھے یہ بتلائیے پیرا جوڑتا گیا ہے میں، پر مینوں یہ دس جو جنت کے سردار غریب ہوتے ہیں؟ کہنا نہیں، تو میں کہا جنہاں دا والد ولیاں دا امام ہوئے وہ غریب ہوندے نے؟ کہنا نہیں، تو میں کہا جنہاں دی والدہ ملکہ کائنات ہوئے ملکہ جنت ہوئے وہ غریب ہوندے نے؟ کہنا نہیں، تو میں کہا جنہاں دا نانا سلطان کل ہوئے وہ غریب ہوندے نے؟ کہنا نہیں، تو میں کہا میں ٹیک کے بہنا سانوں پتہ ہے کی بیان کرنا، پر میں پے گئے ہو حضور۔ وہ نہیں حضور تسی بھی جذباتی ہو گئے۔ میں کہا میں جذباتی ہونا ہی سی بھی تو گل اجے میرے منہ دے وچ تو نواں ہی اپنا پیو والا علم جھاڑن لا پے ہیں، گل تو سن لا نا یار۔ یہ تھی ان کی سادگی، یہ کیا ہے؟ ان کی سب کچھ ہے، طاقت ہے، سب کچھ ہے، لیکن کہندے نے نہیں یار ہم نے اتنا کچھ ہونے کے باوجود زندگی بالکل سادہ گزارنی ہے۔ کیوں؟ فرمایا ہمارے غلاموں میں امیر تو ہوں گے، غریب کہیں ترس ترس کے نہ مر جائیں، انہوں نے اکو گل چیتے رہے جے ساڈے مالکاں انج گزاری ہے تے اسی بھی راضی ہاں، بس یہ ہمارے لیے انہوں نے یہ سارا کچھ اختیار فرمایا۔ ورنہ آپ کیا سمجھتے ہیں جو شیر خدا ہو، جو خود مشکل کشا ہو، وہ کربلا میں اپنے بچوں کو بچا نہیں سکتا ہے؟ لیکن آپ گئے نہیں، کیوں؟ اچھا پھر مزے کی بات یہ ہے نا، امام حسین آپ پیدا ہوتے ہی پتہ چل گیا تھا کہ آپ نے شہید ہونا ہے، نہ نبی پاک نے دعا کی تھی، نہ سیدہ پاک نے، نہ مولا علی پاک نے، نہ امام حسین نے خود کدی آکھیا بھی میں جے شہید ہی ہونا تانوں پتہ جو ہے تو دعا کر چھڈو میں بچ ہی جاواں۔ میرا خیال تھک گئے ہیں، میرا خیال یہ ہے، مینوں پتہ ہے گھنٹہ ہون چ صرف 9 منٹ باقی نے، مینوں ڈاڈا پتہ ہے، لیکن اللہ دے بندو گل تو سنو نا جڑی میں کردا بیٹھا، کسی نے نہیں دعا کی، پتہ بھی ہے بھی شہید ہونا ہے۔ یہ میں نے پچھلے سال تقریر کی تو ایک بندے نے سوال کیا تھا تم کہتے حضرت علی مشکل کشا ہے تے اپنے پتر نوں تو بچا نہیں سکے، تانوں کیدا بچاؤن گے؟ میں کہا واہ یا مزاج دا مینوں یزید ہی لگدا ہے مزاج دیا یزیدہ، سوال ویکھ کڈا گندا ہے تیرا۔ میں گیا تو میں انہوں پوچھا، میں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں پتہ سی نا شہید ہونا ہے؟ اے مشکات حدیث نہ ہوے تے میں ذمہ دار ہاں۔ اکھے پتہ سی، تو میں کہ نبی پاک نے دعا کیوں نہیں کیتی؟ اے تے نہیں مینوں پتہ۔ تو میں کہ پتہ ہوندا تے ہائی چبل ماردا، پتہ ہوندا تے کھچ نہیں سی مارنی۔ ساڈے لوگ پتہ نہیں کتھے لوکے تے چڑیاں مار دے رہندے نے۔ میرا بچہ گل اے پتہ نبی پاک نو، پتہ سیدہ پاک نو بھی ہے، پتہ مولا علی نو بھی ہے، پتہ امام حسن نو بھی، امام حسین نو بھی ہے، صحابہ اور اہل بیت سب نو پتہ ہے، لیکن کدی کسی نے نہیں آکھیا حضور دعا کر چھڈو، نہ ایک کی دعا ہوئی ہے یا اللہ حسین نو کامیابی عطا فرمائیں۔ او دی وجہ پتہ کیا؟ ادھر دیکھو، اے سی انہاں دا امتحان، کیا ہے؟ امتحان دے وچ سفارشاں او کردے نے جنہاں دا بچہ نالائق ہوے، وہ پیچھے چل کے سفارشاں کر دے تے جنہاں دا بچہ حسین ورگا لائق ہوے وہ کہندے نے اسی سفارش نہیں کرنی، دعا نہیں کرنی، اے امتحان پاس کر کے بکھائے گا، انج امتحان پاس کیتا جاتا، اور امام حسین نے پاس کر کے بکھایا۔ اور وہ کس طرح ادھر ویکھیا جے ذرا، یزیدیاں نے پانی بند کر چھڑیا اسی طرح نا، بولو تے صحیح نا، پانی کیوں بند کیتا؟ نہ پین گے تے نہ جین گے، اپنے کول رکھیا پیندے رہواں گے تے جیندے رہواں گے،
لیکن یار قدرت نے کیا نظارہ بکھایا, جڑے پیندے رہے پی کے بھی مر گئے, اور جڑا نہیں سی پیتا نیزیاں تے چڑھ کے پھر بھی بولن لگ پے. سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات؟ تو بات یہ ہے, میں کیا سفارشاں وہ کر دینے جنہاں دے بچے نالائق ہون تے جنہاں دے بچے حسین ورگے ہون, آئے وہ پھر سفارشاں نہیں کر دے, وہ پھر میدان چ نہیں چل دے, وہ کہندے نے اسی اج امتحان دوانا ہے تے ساڈا بچہ امتحان دے کے دکھائے گا, انج امتحان دتا جاتا ہے. نبی پاک 9 محرم دی رات امام حسین دی خواب دے وچ جدوں آئے یہی آکھیا سی, فرمایا صبح کا دن بڑا خونی طلوع ہونے والا ہے. فرمایا نانا جان اسی راضی ہاں. فرمایا بس پھر میں بھی دعا کرنا, یا اللہ حسین کو صبر عطا فرمانا. اور امام حسین نے صبر دی انتہا کر کے بخائیے. آپ سمجھ آئیے آپ حضرات کو؟ تو میرے عزیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جب گھر گئے نا تو حسنین کریمین رو رہے تھے, گال بھولے تو نہیں ہو. آقا کریم علیہ السلام کو جب پتا چلا گھر میں کھانے کے لیے کچھ نہیں تو فوراً باہر آئے. آپ نے فرمایا ہے کوئی بندہ جو میرے بیٹوں کو کچھ کھلائے؟ حضرت عبد الرحمن بن عوف جلدی سے اٹھے اور بھاگے اپنے گھر. اپنی بیوی نے کہتے 10 کر کوئی ہے کھانو, انہیں کہ جو تھوڑے جے پے نے. فرمایا جلدی انہوں نے گن روٹی بنا. روٹی بن گئی, لا کے نبی پاک کی خدمت میں پیش کی. نبی پاک علیہ السلام کر لے گئے. حسنین کریمین تو یہ بین طاہرین اپنی گود میں بٹھایا, دونوں کو اپنے مبارک نورانی ہتھاں دے نال لقمے جدو کھلائے نا کھادے. ظاہر سی بات ہے بچہ روٹی کھا کے پھر ذرا ایکٹیو ہوتا ہے, خوش ہو جاتا ہے, کھیلن لگ پے. نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر آئے اکھاں دے وچ نا اتھرو سن. آپ نے فرمایا کہاں ہے میرا عبد الرحمان؟ حضرت عبد الرحمان بن عوف نو طلب فرمایا تے گل جڑی کیتی نا حضرت کمال, کیا ڈاڈی گل فرمائی. آپ نے فرمایا اے عبد الرحمان آج تو روٹی کھوائی ہے نا میرے بچیاں نو, آج میں پھر تین دعا دینا. کیڑی؟ فرمایا تیری دنیا واسطے تینوں اللہ کافی ہے, رہ گئی قیامت. قیامت جانے تے میں محمد عربی جانا. آج نبی پاک دی آل دے نال اس نے سلوک کرنے دا فائدہ, آج محبت کرنے دا فائدہ. توجہ ہے حضرات؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اتنا پیار سی امام حسن پاک دے نال, امام حسین پاک دے نال. اور حضرت امام حسین پاک چلو ایک منٹ مکاندہ پہ تقریر, پھر پاپے بسکٹ سارے ہی جو کہن گے ہو جائے گا. ناراض نہ ہونا میرے بچے, میں نے تقریر بھول جاندی ہے. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دو چیزاں بیان ہوندیاں نے, ادھر میرے ال ویکھیا دے, اور یہ میں تمہیں تھوڑا جہا جھلک وکھانی ہے, اس تو بعد پھر گفتگو ختم ہو جائے گی. ہوں غازی پاک دا موضوع چھڑیا تو پھر نعت خان نہیں آج پڑھدا پھر, لیکن میں حق مارنے والوں میں سے نہیں ہوں, یہ میں آپ کو بتا دوں. لیکن گل بڑی سنن والی, امام علی پاک ہے نا رضی اللہ تعالیٰ, یا ولادت بیان ہوندی ہے تو یا شہادت. آپ دی 56 سال عمر سی, اے وچلے 50 سال کے نے بیان کرنے نے. اے نقطہ سمجھو یار, ولادت بیان ہوئی, جشن ہو گیا, سبحان اللہ. نبی پاک دی گود چ کھیلے, سیدے سی نبی پاک اتنے آ گئے, نبی پاک نے بٹھایا جنت سردار اے میرے پھول نے, سب بلے بلے سبحان اللہ روپیے سے ٹکار. امام پاک کربلا گئے شہید ہو, او وچلے 50 سال بھی دسو کیویں گزارے ہو کاکا. اے جی اصل مسئلہ, یہ پتا کیوں نہیں دس دے, یہ دسنا تینوں دسنا پینا بھی یہ 50 سال او مدینے چ صحابہ دے نال کیویں رہے, مکے چ کیویں رہے, تے کوفے چ کیویں رہے. یہ پیار دسن گے تو دکان بند ہو جانی ہے. اصل ہے مسئلہ جی. آپ کو پتا نبی پاک نے جدو پردہ فرمایا, حضرت ابو بکر صدیق نے پیار دا اظہار کیویں کیتا سی, ادھر میرے ال ویکھیا جی. آپ نے فرمایا میں اپنے گھرانے نال حسن سلوک کراں نا, مینوں اوناں سکون نہیں ہوندا جنہ حضور دے گھرانے نال حسن سلوک کراں تو مینوں سکون ہوندا. پہلی بات. دوسری بات, حضرت ابو بکر صدیق فرماندے نے ارقبوا محمدن فی اہل بیتہ, اے ارقبوا مراقبے تو ہے جے. فرمایا جدو نبی پاک پردہ فرما گئے, اے گل سنیا جے حضرت ابو بکر صدیق دی. اے لوگ جھوٹاں تے بول دے, تسی سچ تے بولو تو پھر سواد آوے, مینوں بھی کوئی ٹھنڈ پوے تے تانوں بھی چس آنی چاہیے. فرمایا اگر کوئی حضور کو دیکھنا چاہے, فرمایا اہل بیت دے بندے نو غور نہ ویکھیا کرو, کتوں نہ کتوں حضور دی جھلک نظر آ جائے گی تانوں. ابو بکر, اور یہ بخاری پاک دے وچ. اور اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 2.5 سال خلیفہ رہے آپ, خلیفہ بلا فصل. اور یہ خلیفہ ہے جدے پیچھے کھڑے ہو کے مولا علی نے سعادت سمجھ کے نمازاں پڑھیاں نے. اور یہ علی نو امام وارے ہے تے علی آلیاں نو بھی وارے ہے. سمجھ آ رہی میری بات دی؟ لوری حضرت ابو بکر صدیق نے عصر دی نماز پڑھی, اے بھی بخاری پاک دے وچ. عصر دی نماز پڑھائی باہر نکلے نا, میں تمہیں پہلے دسیا بھی یہ جنت دے شہزادیاں دی عمراں اس ویلے 7-8 سال دے لگ بھگ سی, بالکل چھوٹیاں عمراں. حضرت ابو بکر صدیق عصر دی نماز پڑھا کے باہر نکلے تے آپ نے ویکھیا
حضرت امام حسن گلی میں بچوں کے ساتھ کھیل رہے ہیں. آپ باہر نکلے, وقت دا امام رسول اللہ دا خلیفہ ہے, پہلا خلیفہ ہے اس کائنات میں جن بشر نے سب تو افضل ہے نبیاں تو بعد. سمجھ آ رہی؟ حضرت ابوبکر نبیاں تو بعد جن انسان نے سب تو افضل حضرت ابوبکر صدیق نے. ٹھیک ہے, آپ نے امام حسن نو چکیا تے اپنے موڈیاں تے بہا لیا. ایتھے ساڈے علماء قرا حضرات بیٹھے, میں بھی 3 سال امامت کرائیے. اسی نماز پڑھا کے نا گلی دے وچ آ کے اپنے منڈے نو اپنے موڈیاں تے نہیں چک سکدے, اینے شرمانے ہاں. پر صدقے جاواں ابو بکر تو چکیا تے امام حسن نو چکیا ہے. کیوں؟ وہ دسنا چاہتے سن اسی گلیاں دے وچ بھی نکل کے دساں گے کہ صحابہ نے آل دے نال پیار کنج فرمایا ہے. موڈیاں تے چکے. اور اگلی بات, حضرت علی المرتضیٰ بھی نال سن تے حضرت علی نو پتہ کی آکھیا ہے؟ توجہ میرے ال کریا جے. حضرت علی نو کہندے نے پتر تہاڈا ہے پر شکل مصطفیٰ تے جاندی ہے. چونکہ حضرت امام حسن پاک سر اقدس تو لے کے سینہ یا ناف اے جنوں تنی کہنے ایتھوں تک نبی پاک دے مشابہ سن, اور امام حسین ایتھوں لا کے دونوں بھرا اکٹھے کھڑے کرو تو مصطفیٰ دی فوٹو نظر آوندی سی. سمجھ آ رہی ہے میری بات؟ تو آپ نے فرمایا بیٹا تہاڈا ہے پر شکل انور حضور اقدس تے جاندی ہے. تو حضرت علی بڑے ہی مسکرائے, فرمایا سچ پہ آ دیو. سمجھ آ رہی میری بات؟ اتنا پیار فرمایا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. حضرت فاروق اعظم دا زمانہ ایک ایک داستان پڑھن والی ہے, یقین اللہ تو ایک ایک داستان. آپ نو پتہ ہے میدان کربلا دے وچ امام حسین پاک جدو گئے سن, انہاں دے نال جڑی بیوی سی اودا نام سی شہر بانو. توجہ ہے, انہاں دے بیٹے سن امام زین العابدین. تے تانوں پتہ ہے حضرت شہر بانو کون سن؟ ایران جدو حضرت فاروق اعظم دے زمانے فتح ہویا نا تے ایتھوں دے بادشاہ دی بیٹی سی. اے دے والاں دے وچ بھی ہیرے لگے سن تے ایتھوں کلائیاں تو لگ کے موڈیاں تائیں سونے دے کڑے تے اوتے ہیرے لگے سن. اگر وہ لا کے فاروق اعظم ویچ چھڑ دے نا تے پتہ نہیں کنے باغ فدق آ جانے سن. میرے جملے دا مول پائیں جڑا میں کہن لگیا. آپ نے سارا مال تقسیم کر چھڑیا, لیکن عورت نہیں کسی دی. بندے نے پوچھا کینوں دینی؟ فرمایا کون ہے؟ انہیں کہا اے تے بادشاہ دی تی تے شہزادی ہے. فرمایا اے کسی شہزادے نو ہی دینی چاہیے. وہ بندہ سمجھا بھی اپنے پتر نو دینی ہے. فرمایا نا نا, تینوں کہنے آکھیا کہ عمر دا پتر شہزادہ ہے؟ انہیں کہا پھر کون ہے؟ فرمایا بطول دا پتر شہزادہ ہو سکتا ہے. یہ حضرت فاروق اعظم نے فرمایا سی. فرمایا حیدر و بطول دا پتر جیڑا او شہزادہ میری نظر دے وچ کون؟ فرمایا حسین. حضرت امام حسین نو سدیا بھی آپ نے فرمایا اے میں عورت تہاڈی خدمت پیش کردا پیا. انہیں کلمہ پڑھ لیا, آپ نے اودے نال نکاح کیتا, خطبہ بھی آپ نے پڑھیا ہے. دشمناں دے بندہ رشتے تے نہیں نہ قبول کردا. کیا لوکاں تماشے بنائے نے جناب. اور ویسے بھی میں تانوں ایک گل کرن لگیا, اللہ کر کے سمجھ جاؤ اور مینوں خوشی ہوگی اگر سمجھ جاؤ. حضرت عمر پاک نے باغ کھا گئے, خلافت کھا گئے اور بوئے پان دتی. لکھ لعنت ایسے جملے بولن والے تے اللہ دی قسم چوک کے کہندے پر لعنت ایسے جملے آتے. حضرت عمر نے نقصان ہی کرنا سی تے میرے نبی نے رب کولوں منگیا ہی کیوں سی؟ ایسا ہی والا لے ہن مینوں کو سمجھ آئی بھی تسی جاگ دے بیٹھے. یہ حضرت عمر نے نقصان ہی کرنا سی تے میرے نبی نے منگیا ہی کیوں؟ نبی نے تے منگیا ہی اس واسطے سی کہ عمر دے ہونا فائدہ ہونا یا نقصان نہیں ہونا. اور یہ کہندا کر چھڑیا. یہ دا مطلب تو یہ مسلمان ہی نہیں میرا پتر ہے, مسلمان والی بولی ہے نہیں. حضرت عمر بن خطاب نے خود نکاح فرمایا اور اسے نکاح تو بعد حضرت امام زین العابدین پیدا ہوئے. اور کربلا چو حسینی نسل دے وچوں اے زین العابدین دے بچے سن. اے تو اس نکاح دے وچوں نے جڑا پڑھائی فاروق اعظم نے. تے اج کل دیاں پیراں سیداں نوں تے حضرت فاروق اعظم نوں بھی یاد رکھنا چاہیے بھی تسی نکاح پڑھایا سی, انہاں چوں جڑا بچے او چوں اسی چلے ہاں. ہن سمجھ آئی ہے؟ ہاں اصل اے حقیقت ہے میرے عزیز میرے دوست صحابہ کرام نے. بلکہ حضرت ابو ہریرہ پاک رضی اللہ تعالیٰ عنہ, آخری بات پھر میں تھوڑے کو اجازت منگاں گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ, آپ نے نا بندے نوں پوچھا یہ اتنے بندے کیوں کٹھے ہوئے نے؟ فرمایا امام حسین آئے نے. انج صحابہ پیار کردے سن. مسجد نبی شریف دے اندر حضرت جابر بن عبداللہ ایسے طرح درس قرآن پہ دیندے نے. اب ویکھو نا پیچھوں کوئی بندہ آندا جاندا تانوں نہیں پتا, مینوں دسدا پیا ہے چونکہ میرا منہ اڑے اس پاسے نا. انہاں حضرت امام حسین پاک انج گزرے تو دروازے تو نا اس ویلے دروازے بھی نہیں سی, وہ کواڑ کھلا سی تے آپ دی نظر پئی. آپ نے اپنا درس قرآن بند کیتا, گفتگو ختم کی تھی. آپ نے فرمایا جنتی ویکھنا جی. صدقے جاواں بھائی, درس قرآن دیندے پے نے تے امام حسین گزرے سامنے, کسے نہیں پتا کون ٹپیا ہے. کہندے جنتی ویکھنا جی. انہاں آخری بالکل ویکھنا. فرمایا جلدی جاؤ, جڑا سجے پاسے جاندا پے جنتی ہے. ویکھتے امام حسین جاندے پے سن. انج صحابہ پیار کردے سن. اے پچھلے 50 سال نہیں دسدے بھی انہاں دا پیار کیندا سی. انہوں نے آپس میں رشتہ داریاں کینج کیتیاں, عزت احترام کیویں کیتا ہے. اے دسن تے اہل سنت دا مذہب واضح ہوندا ہے, پتہ چلدا ہے صحابہ اور اہل بیت دا پیار کیویں سی. سمجھ آ رہی؟ کسے کہانیاں جو نکل کے حقیقت بھی سنیا کرو. آخری گل اور چھٹی تانوں,
حضرت ابو ہریرہ انہاں جدوں پوچھا اچھا ایتھے امام حسین پاک بن آئے سلام کلام کیتا توجہ کریا جذرا غور دے نال آئے نا تے آپ نے قدم شریف ویکھے جڑی نالین شریف یعنی مبارک جوڑے پائے سن نا پیراں شریفاں دے وچ اودے تے مٹی لگی سی دو روایتاں ایک ہے کہ اپنی چادر دوئی ہے پگڑی کھول کے امام حسین دے پیر صاف کرنا شروع کر چھڑے صدقے جاواں تیری سبحان اللہ تو سبحان میں مٹھا بولیا تینوں سمجھ آوے ابو ہریرہ جیسا صحابی جڑا عمر دے وچ بھی بڑا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے لیکن نبی دی آل دے نال پیار کر کے دسیا ہے اسی صحابی ضرور ہاں پر نبی نے جنہاں نوں موڑیاں تے چکیا انہاں دی قدر اسی انج کرنا جاننے ہیں جزاک اللہ آپ کو برکت عطا فرمائے لو جی یہ قبول ہے تے تقریر مک گئی انشاءاللہ زندگی پھر کدی آیت اگلی گل کریں گے آمین واخر دعوانا ان الحمدللہ